کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا؟ ترجمہ بھی کر دے آیت بڑی انہیں تو ترجمہ بھی کر ترجمہ دے للہ ملک السماوات والارض زمین و آسمان بادشاہی اللہ نے قبضے قدرت اندر یخلق ما یشاء اللہ جو ہے پیدا فرماندے نے یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور اللہ جنوں چاہندے نے بیٹیاں دیندے اللہ جنوں چاہندے بیٹیاں عطا کردے نے اللہ دی مرضی او یزوجہم ذکران و اناسا اللہ جنوں چاہندے بیٹے بیٹیاں نام لا کے دیندے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ کچھ بھی نہ دے کوئی پوچھنے والا میرا ایمان ہے میرے محمد کریم جا سخاوت نہیں آیا امی عائشہ جیسی بیوی نہیں آئی اللہ نہ دے عائشہ نہیں دیتا کوئی پوچھنے والا بڑا باپ شعیب دے پت کوئی نہ بھیا بیٹیاں بکریاں چار دیاں ورزی رکھ دی نا بڑا باپ شعیب دے پت کوئی نہ بھیا بیٹیاں بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سی دل کردہ چھکے لذت عیش بہار دیا ان کون پوچھے تو کی کرنا یہ دمر دیا مالک مختار دیا در اشر عقیدت کچیا میں شان شمدیا نہیں گردگار دیا ابراہیم دے گوٹی ٹوٹر جاوی ان روکنے شاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آنکھ دینے دیکھ وید میک نہیں مار سکدا آخر دعوانا الحمدللہ